ہن اسیں آ گئے آں جی ٹیولپ، یعنی کہ پھلاں دے شہر وچ۔ ہر پاسے تہانوں پھل ای پھل نظر آن گے۔ ایتھے ہور وی بڑی طرح دے ٹیولپ تہانوں نظر آن گے۔ مزہ آ رہیا نا؟ ٹھیک اے، ہلکا ٹچ کرنا کیونکہ بڑے سافٹ جیہے۔ 10 سال لگدے آ ایہناں نوں مختلف شیپاں دین واسطے۔ ایس باغ دے وچ میں ایہہ انج کر کے ضرور کرنا ساریاں جگہ دے اُپر۔ السلام علیکم۔ اچھا جی، تہانوں ویلکم کردے آں جی نویں ولاگ دے وچ۔ ہن اسیں آ گئے آں جی ٹیولپ، سمجھدے او نا ٹیولپ، یعنی کہ پھلاں دے شہر وچ۔ ہر پاسے تہانوں پھل ای پھل نظر آن گے۔ ایدھر ویکھو تے ایدھر ویکھو، ایہدا جناب عالی ٹوٹل جیہڑا رقبہ نا پھلاں دا، اوہ جناب تسیں پیدل نئیں چل کے جا سکدے۔ تسیں گڈی تے جانا وا، تسیں موٹر سائیکل تے جانا وا، تسیں سائیکل تے جانا وا۔ اگر کسے دا دل کرے نا تے ہیلی کاپٹر تے بہہ کے اوہ اتھوں دی وی نا تسیں ایہہ سارا نظارہ لے سکدے او۔ ایہہ تاں جناب پنک کلر دا ٹیولپ ہیگا وا۔ ایتھے ہور وی بڑی طرح دے ٹیولپ تہانوں نظر آن گے۔ صرف اور صرف ایہہ پورا علاقہ، ایتھے ایہی پھل اگائے جاندے آ۔ ایہہ پھل جیہڑے آ نا نیدرلینڈ والے کردے کی ہون گے؟ تھوڑا تھوڑا اگے آ جاؤ، اسیں ایہہ انج کر کے گھم کے وی تہانوں دکھا دینے آں تاکہ کتے نا گل رہ نہ جاوے۔ ایہہ انج کر کے پھلاں دے وچ میں تہانوں بہہ کے دکھانا۔ اصل دیکھو ذرا، اگر تسیں ایہہ نظارے لینے آ نا تے تہانوں نیدرلینڈ آنا پینا وا، تے نیدرلینڈ آن واسطے تہانوں ویزا لوانا پینا وا۔ مزہ آ رہیا نا؟ ٹھیک اے، ایہہ انج انج کر کے ہلکا ہلکا ٹچ کرنا کیونکہ بڑے سافٹ جیہے، بڑے نرم جیہے، بڑے پیارے جیہے پھل ہیگے آ۔ لہٰذا اگر کتے آن دا تہاڈا دل کرے تے میں آیا واں تقریباً 28 اپریل نوں، تسیں تھوڑا جیہا پچھے نوں آنا وا، یعنی کہ 15 کو اپریل دے نیڑے نیڑے۔ چلو ہن تھوڑی جیہی ٹیولپ دی گل کر لئیے تہاڈے نال۔ ٹیولپ جیہڑا وا نیدرلینڈ والے 90% جیہڑا نا ایہہ US یعنی کہ امریکہ والیاں نوں بھیج دیندے آ۔ امریکہ والے ایہدیاں خوشبوواں بناندے یا جیہڑیاں وی چیزاں بناندے، اوہناں دی مرضی آ۔ اینی زیادہ تعداد دے وچ ایہہ کاشت کردے آ، پورا علاقہ جیہڑا وا نا ایہدے نال خوبصورت ہو جاندا۔ تے خوبصورتی فیر دیکھن واسطے ظاہری بات آ، نظارے لین واسطے تاں میں آیا واں، تسیں وی نظارے لوو آ کے۔ تے ایہہ انج آ کے لازمی کرنا وا تاکہ نا تہانوں مزہ آوے پھلاں دا۔ ایہہ میرے نال مزمل ہیگا وا، اوہ تہانوں دکھا رہیا وا ہر چیز نا۔ اف، ایہدی آپاں ویڈیو ہور وی بناواں گے۔ ایہہ صرف اک کلر تہانوں دکھایا وا، ایہدے وچ اینے کلر آ کہ تسیں کلر ویکھ ویکھ کے، ویکھ ویکھ کے کی ہو جائے گا بھلا؟ اوئے خوش ہووو گے، مست نئیں ہونا؟ اوہ دیکھو تسیں، نیانے وی پھردے پئے آ نا، اوہ وی انجوائے کر رہے آ۔ لہٰذا تسیں اگر انجوائے کرنا چاہندے آپ یا اپنے نیانیاں دے نال، تے فیر تسیں نیدرلینڈ آ جاؤ۔ تے آہ پرپل رنگ دا تہانوں اسیں اک دکھا دتا وا۔ اس توں بعد اگے تسیں ساڈے نال رہوو گے نا، تے تہانوں اسیں مختلف کلر دکھاواں گے۔ ایہدے واسطے تسیں ساڈے نال جڑے رہوو تاکہ اسیں تہانوں ساریاں چیزاں دکھا سکیے۔ ٹیولپ دیکھ کے اسیں ہور کھیت دے وچ آئے آں تے کیونکہ ہن ایہدا موسم جیہڑا نا جاندا پیا وا، لبھنے پے رہے رنگ کہ تھوڑے تھوڑے رنگ نا کتے کتے لگے، لیکن جتھوں تک جا رہی اے نا یا میری جا رہی اے، اوتھوں تک ایہہ ٹیولپ دا پھل ای پھل لگے ہوئے آ۔ تے ایہہ جیہڑا کلر آ نا، ایہہ ریڈ اور وائٹ نوں ایہناں نے مکس کیتا ہویا۔ ایتھوں اسیں لوکاں کول پچھیا وا، اوہناں دا ایہہ کہنا وا، جنی کو سانوں انگریزی آندی، اسیں اوس حساب نال پچھنا وا۔ ایہناں دا کہنا وا کہ ایہدی اک نسل تیار کرن واسطے، یعنی کہ پھل دا رنگ تبدیل کرن واسطے، جداں ایہناں نے لال تے چٹا کیتا نا، 10 سال لگدے آ ایہناں نوں مختلف شیپاں دین واسطے۔ لہٰذا 10 سال دی محنت آ، اوس توں بعد ایہہ تیار ہویا وا۔ تے تسیں دیکھو تے مزہ لوو ایس ٹیولپ دا وی۔ اس توں بعد تہانوں جا کے ہور دکھاواں گے۔ میں تاں اج نظارے لینے آ، بھاویں مینوں جنے مرضی نظارے لینے پین۔ ایہہ انج انج کر کے، ایہہ خوشبو تے ایہدی کوئی نئیں ہیگی، لیکن ایہہ آ کہ خوبصورت بہت آ۔ لازمی نئیں ہے کہ ہر چیز دی خوشبو ای ہووے۔ ایہہ خوبصورتی واسطے میرا خیال جیہڑا نا جانیا جاندا وا۔ بہت زیادہ جیہڑا نا ایتھے لگا آ۔ تہانوں ایہدے تقریباً اسیں ہور وی رنگ دکھاواں گے، ایہدے رنگ بہت آ، کیونکہ ایہناں نے ایہہ کر کے نا ایہناں دیاں نسلاں نویں توں نویاں بنائی جا رہے آ۔ تہانوں ہور رنگ وی اسیں دکھاواں گے۔ تے ایہہ جیہڑا رنگ آ، ایہہ لال تے چٹا وا۔ اگے چلدے آں تے تہانوں جا کے ہور ایہدے رنگ دکھانے آں کہ ہور کیہڑے کیہڑے رنگ پئے۔ ایس باغ دے وچ میں ایہہ انج کر کے ضرور کرنا ساریاں جگہ دے اُپر، تاکہ نا پتہ لگ جاوے۔ ایتھے لمے اسیں پے نئیں سکدے، نئیں تاں تہانوں اسیں لمے پے کے وی دکھا دینا سیگا کہ انج کر کے ایہناں دے وچ سکون نال بندہ سوں وی سکدا وا۔ چلدے آں اگے تے فیر تہانوں ہور رنگ دکھانے آں۔ پیلے رنگ دے ٹیولپ دے اسیں کھیت وچ آ گئے آں۔ ایتھے مختلف قسم دے نا رنگ لگے آ، لیکن ہن دور دور آ، اسیں تہانوں دور دور جا کے دکھا رہے آں۔ پہلے اج توں 15 دن صرف پچھے چل جائیے نا، تے ہر قسم دا رنگ جیہڑا نا ایتھے لگا ہویا سیگا، لیکن ہن ایہہ میرا خیال ایہناں نے بی بو واسطے رکھے ہوئے آ کہ ایہناں دا بی بو بنا لین گے تے اوہ اگلی واری جیہڑی اے نا اوہدی کاشت کر لین گے۔ ایہہ جیہڑی جگہ تے آ پیلے آ، نال ای تسیں اگلی سائیڈ تے دیکھدے پئے او ریڈ آ، اوہدے نال پرلی سائیڈ تے پنک آ۔ ایسے طرح ایہدی پرلی سائیڈ تے وی پنک لگا ہویا، مطلب ذرا پرلی سائیڈ وی دکھا دئیے۔ ایہہ سارا جنا وی اے نا ٹیولپ لگا وا، ایہنوں وی تہانوں نا اسیں ایہہ انج کر کے لازمی دکھاواں گے نا، تہانوں پتہ لگ جاوے کہ ٹیولپ، ٹیولپ، ٹیولپ ہوئی پئی ہر پاسے نا۔ تے جنا وی ٹیولپ سی اسی تہانوں دکھا دتا وا۔ ہن تہانوں اسی فیر اگلے ولاگ دے وچ کوئی ہور چیز دساں گے۔ ایہدے واسطے فی الحال اللہ حافظ۔